یاد رکھو پانچ چیزیں ایسی ہیں جڑیاں اللہ نے اپنے اختیار ذاتی چ رکھیاں نے اور رب نے کسے نو نہیں دیتی. ایک عزت اے رب دیندا، ایک ذلت ایویں رب دیندا، ایک زندگی رب ہی دیندا، موت رب دیندا، رزق رب دیندا. عزت ذلت زندگی موت تے رزق ایدے تے بندے دا اختیار ہوندا نا تے بندے نو ذلیل کر کے مار دیندے، کسی نو کوئی ساہ نہ لین دیندا تے لقمہ نہ کھان دیندا. لوگ جتنا ایک دوسرے نے حسد کر دے یاد رکھو تخت تے بخت دے فیصلے عرشاں تے ہوندے نے. تخت تے بخت دے فیصلے عرشاں تے ہوندے نے، عرشاں والے نہیں جتا سکتے. اے دے فیصلے عرشاں تے ہوندے نے. وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ. بندیا جے تیرے دل چ اے پکا تے پختہ یقین ہو جائے نا کہ عزت میرا رب دیندا ہے، پھر تو بندیاں دی فکر چھڑ دے، پھر بندیاں دی فکر چھوڑ دے. عزت ذلت رب دیندا ہے. تے جے کوئی تینوں عزت دینا چاہے تے رب ذلیل کرنا چاہے، معاذ اللہ، پھر ساری دنیا ایک پاسے ہو جائے، عزت نہیں دے سکتی. تے جے رب عزت دینا چاہے تے دنیا ذلیل کرنا چاہے، تے ساری دنیا ایک پاسے ہو جائے، بندے نو ذلیل نہیں کر سکتی کیونکہ دا رب دے نال ہے. تے جے کدے ویکھے نا کہ مسئلہ خراب ہو رہا ہے، پھر بندیاں دے ترلے نہ کریا کر، او دے ورجو کریا کر. وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ. اللہ نے اصول بنا دیتا ہے، عزت اللہ دیئے، او دے رسول دیئے، تے مومنہ دیئے. یاد رکھو جڑا بندہ کسی نو ذلیل کرنا چاہے، جتھے او دی عزت ہو گئی اتھے ذلیل کرنا چاہے. رب پھر اس بندے نو اتھے ذلیل کردا جتھے او دی عزت ہو گئی. یاد رکھے رب دا اٹل قانون ہے. کوشش کریا کرو ایک دوجے دے ادب احترام دا، عزت دا خیال کرو. الصلاة والسلام على قائد المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات
مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گزشتہ جو جمعۃ المبارک تو آپ احباب حضرت سیدنا جبریل امین علیہ السلام دے حالات انہاں دے واقعات اور انہاں دی اسلام دے اندر اور دنیا دے اندر اہمیت یہ دیتے آپ احباب گفتگو سماعت فرما رہے ہو۔ اج اسے ہی سلسلہ دی تیسری کڑی تیسرا خطبہ حضرت جبریل امین علیہ السلام دے حوالہ نال عرض گزاراں۔ سابقہ جمعۃ المبارک نو آپ احباب نے سماعت فرمایا کہ حضرت جبریل امین علیہ السلام حضرت مریم علیہ السلام دے حجر مبارکہ دے اندر آئے۔ حضرت مریم علیہ السلام بیت المقدس دے ایک حجرے دے اندر اعتکاف کیتا تو اچانک آپ نے دیکھا کہ ایک بشر ایک انسان آپ دے حجرے دے اندر ہے۔ لفظ بشر دی تشریح تو ساں پچھلے جمعۃ المبارک نو سماعت فرمائی، ہن ادھا اگلا حصہ قرآن نے کی بیان فرمایا۔ حضرت مریم علیہ السلام نے جدو اپنے حجرے دے اندر ایک بشر دیکھیا، ایک انسان دیکھیا تو آپ خوف زدہ ہو گئیاں کہ تالا بھی لگ گئے، میرے قریب کدے کو مرد آیا ہی نہیں، ایک کون ہے؟ قرآن مجید دے اندر اللہ نے حضرت مریم علیہ السلام دا ایک قول ارشاد فرمایا، کہنے لگی قالت انی اعوذ بالرحمن، فرمان لگیاں کہ میں رحمان کو لو پناہ مانگنیاں، کہنے لگیاں بالرحمن ملکا ان کنت تقیہ، اگر تو اللہ کو لو ڈرنا ہے، رحمان کو لو ڈرنا ہے تو میں اللہ دی پناہ تیرے کو لو مانگنیاں۔ یعنی حضرت مریم علیہ السلام خوف زدہ ہو گئیاں کہ میرے کمرے دے اندر کون ہے، تے آپ فرمان لگیاں میں اللہ کو لو پناہ مانگنیاں، جے تو رب کو لو ڈرنا ہے تو تقوی والا ہے۔ ان حضرت جبریل امین علیہ السلام حضرت مریم علیہ السلام دے حجرے دے اندر بشریت لبادہ اڑ کے آئے۔ جدو حضرت مریم علیہ السلام نے پوچھا نا تو کون ہے اور کی لین آئے ہیں، تو حضرت جبریل امین علیہ السلام نے اس ویلے ارشاد فرمایا قال انما انا رسول ربک، فرمایا میں تیرے رب والوں تیرے وال ایک رسول بن کے آیا، یعنی ایک پیغام لے کے آن والا۔ لفظ رسول دی بحث تو ساں دو جمعۃ المبارک پہلے سنی کہ حضرت جبریل امین علیہ السلام دے متعلق اللہ نے قرآن مجید دے اندر فرمایا انہو لقول رسول کریم، یعنی لفظ رسول قرآن مجید دے اندر اللہ نے اپنے مرسلین واسطے بھی ارشاد فرمایا اور جبریل امین علیہ السلام واسطے بھی ارشاد فرمایا۔ رسول دا مطلب ارسال کرنے والا، پہنچان والا۔ جبریل نو رسول اس واسطے کہندے نے وہ اللہ دا پیغام نبیاں تک پہنچاندا ہے، تے نبیاں نو رسول اس واسطے کیا جاندا ہے وہ جبریل دا لیاندا پیغام لوگاں تک پہنچاندے نے، یعنی ارسال کرنے والے۔ تو اس مطلب دے اندر لفظ رسول جبریل نو قرآن مجید نے فرمایا، فرمان لگی انما انا رسول ربک، میں تیرے رب والوں ایک رسول یعنی پیغام لے کے آن والا بن کے آیا۔ آپ فرما دیا تیرے آمن دا مقصد کیے۔ ہن جبریل امین علیہ السلام نے ایک جملہ ارشاد فرمایا، فرمان لگی لِأَحَبَ لَكِ غُلَامًا زَكِيًّا، فرمایا میں تیرے رب والوں تینوں پتر دین آیا، پتر دین واسطے، غلامًا زکیہ پاک پتر۔ ہن گرامی قدر حضرات آ جڑا حضرت مریم علیہ السلام دا حجرہ ہے نا بیت المقدس دے اندر، اس حجرے دی اہمیت اور او دے اندر جڑا واقعہ گزر رہا ہے قرآن مجید نے انہوں بڑی تفصیل نال بیان فرمایا۔ حضرت جبریل تے مریم علیہ السلام دے درمیان گفتگو ہو رہی، حضرت زکریا علیہ السلام جڑے حضرت مریم دے خالو نے وہ تالا لگا کے گئے نے، ہن تالے دے اندر جبریل بشر بن کے کھڑے نے تے کہہ رہے نے لِأَحَبَ لَكِ غُلَامًا زَكِيًّا،
کے حضرت مریم علیہ السلام مزید خوف زدہ ہو گئیاں. آپ فرمان لگیاں کہ میرے کل پتر کیویں. آپ فرمان لگیاں تو کیویں دی گل کرنا ہے, مینوں تے کسے مرد نے چھویا ہی نہیں. آج تک کسے مرد نے مینوں ہاتھ نہیں لگایا تے پتر کتھوں آ گیا. ہن گرامی قدر حضرات, مریم علیہ السلام نے جبریل نے پھونک لگائی, پھونک ماری تے عیسیٰ ماں دے شکم وچ آ گئے. تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو. میں تو انہوں قرآن دا ایک بڑا عظیم واقعہ سنا رہا ہوں حضرت جبریل دے حوالے نال. جبریل نے پھونک لگائی تے حضرت عیسیٰ ماں دے شکم وچ آ گئے. ان جبریل نے پھونک ماری تے عیسیٰ ماں دے شکم وچ آئے. جڑا ماں دے شکم وچ آیا ان قرآن نے روح اللہ کے آئے. جنہیں پھونک ماری او روح الامین تے روح القدس. پھونک دے نال جڑا ماں دے شکم وچ آیا او روح اللہ ہے. او روح اللہ جدو دنیا تے آیا تے پھونک ماردا تے مردہ زندہ کر دیندا ہے. یہ دا مطلب ہے کہ اسلام دے اندر اس پھونک دی بڑی اہمیت ہے. جڑا تسی آکھ جو نا بچیاں نو جاؤ ذرا کسے بابے کو پھونک میں مروا لے آؤ, تے لوگ کہندے نے پھونکاں کتھے لکھیاں نے, اے دم کتھے لکھے آئی. قرآن مجید دے اندر اللہ نے فرمایا وَنَفَخْتُ فِيهِ مِن رُوحِي. اللہ نے آدم دا مٹی دا پتلا بنا کے نا تے فرمایا پھر او دے وچ میں اپنی روح پھونکی. روح پھونکی. یہ دا مطلب ہے کہ اللہ نے بھی انسان دے جسم دے اندر روح پھونکی. جبریل نے پھونک ماری تے پھر مریم علیہ السلام دے شکم وچ عیسیٰ علیہ السلام آئے. عیسیٰ آ کے پھونک ماردنے مردہ زندہ ہو جاندہ ہے. گرامی قادر اس پھونک دی بڑی اہمیت ہے. تسا کدے غور کیتا انسان چوٹ لگے نا تے انسان جلدی جلدی وہ تے پھونک ماردا ہے تے انسان تھوڑی سہولت ہو جاندی ہے, آرام آ جاندہ ہے. آنکھ دکھ جائے نا تے ماں دو پٹا رکھ کے نا کھوتے تے پھونک مار دیئے تے بچے نو واقعی رام آ جاندہ ہے, واقعی سکون آ جاندہ ہے. یار جیڑی ہوا گلاب دے پھولن لکے آ جائے او دے چو خوشبو آندی ہے تے جیڑی ہوا رب دے کلام نہ لکے آوے او دے چو بھی شفا ہوندی ہے. تو قرآن دے اندر ایدی بڑی اہمیت ہے. آؤ مڑ واپس چلیے. جبریل امین علیہ السلام نے ہن پھونک لگائی. عیسیٰ ماں دے شکم میں چاگے. حضرت مریم پریشان ہو گئیاں. حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ اس موقع تے فرماندے نے, آپ فرماندے نے کہ حضرت عیسیٰ کائنات دی او واحد انسان نے جڑے 3 لمحیاں چ پیدا ہوئے. پہلے لمحے جبریل نے پھونک لگائی تے عیسیٰ ماں دے شکم میں چاگے. اگلے ہی لمحے ولادت دا ویلا گیا اور تیسرے لمحے ولادت بھی ہو گئی. ولادت بھی ہو گئی. اور میں اتھے جڑی گفتگو عرض کرنا چاہنا, قرآن مجید دے اندر جبریل نے جڑا جملہ ارشاد فرمایا, فرماتے نے لِأَحَبَ لَكِ غُلَامًا زَكِيًّا, میں تینوں پتر دینا آیا. ہن پتر کون دیندہ ہے؟ اللہ. پتر رب دیندہ ہے. پر جبریل کہہ رہے ہیں لِأَحَبَ لَكِ غُلَامًا زَكِيًّا, میں تینوں پاک پتر دینا آیا. میں دینا آیا. انما انا رسول ربک, میں تیرے رب دا پیغام لکے آیا کہ میں تینوں پتر دینا آیا. ایسی نام رکھیے نا اللہ دیتا, او دا مطلب ہوندہ ہے اے اللہ نے دیتا ہے. کئی لوگ نام رکھ لیندے نے پیران دیتا, پیر بخش. بعض لوگ اعتراض کر دینے اللہ دیتا تو ٹھیک ہے تھے, اب پیران دیتا کیویں ہو گیا. اللہ تے دیندہ پیر کیویں دیندے تو دیندہ اللہ ہی ہے. پڑھا قرآن کے اللہ دیندہ ہے. چلو ہن ہاتھ چکو تو چا بولو سبحان اللہ. ہن تو آڈی مرضی دی تقریر کر لیے بھائی, تھوڑا زور لگا کے بولیا جائے. ضلع لاہور والے گجرات والے سردوتے والے میں ایک اشارے کرتے الحمدللہ سارے پنجاب کی نمائندگی بیٹھی ہے. اپنے اپنے شہروں کی نمائندگی کرو جو کچھ جو بولو سبحان اللہ.
إناثا ويهب لمن يشاء الذكور پروردگار نے فرمایا اللہ دے واسطے زمین تے آسمان تے ملک نے فرمایا یخلق ما یشاء فرمایا جویں دا چاہے تخلیق کر لیندا ہے جویں دا چاہے پیدا کر لیندا ہے فرمایا یعب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور پروردگار نے فرمایا جنوں چاہے بیٹے دے وے جنوں چاہے بیٹیاں تا کر دے وے اللہ نے قرآن چ بیٹیاں دا ذکر پہلے فرمایا پتراں دا ذکر بعد چ فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور فرمایا جنوں چاہے بیٹیاں دے وے جنوں چاہے بیٹے عطا کرے ہن اے بھی قرآن کہندا جنوں او چاہے پتر دیندا ہے پر اے بھی قرآن جبریل کہہ رہے ہیں لِأَحَبَ لَكِ غُلَامًا زَكِيًّا آدھی تے قرآن جبریل کہندا میں تینوں پتر دینا آیا ہن او بھی قرآن ہے اللہ فرماندا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور میں چاہواں تے پتر دیواں تے جبریل کہہ رہے نے لے احب لکی میں تینوں پتر دینا ہے دیندہ اللہ یہ پر آ جڑا اسی بھی داتا صاحب جانے آنا آ جڑا سی چورہ شریف بابا فرید آ جڑا اسی اللہ دے ولیاں دی بارگاہ چ جا کے تے انہاں دے حجرے دے کول کھلو کے اللہ کولو پتر مانگنے آنا یہ دا مطلب یہ نہیں ہو پیرہ نے دیتا ہے جویں جبریل نسبت اپنے ول کیتی ہے دیتا رب نے میں نسبت جبریل اپنے ول کیتی او جڑی جبریل نسبت کیتی پر قرآن نے انہوں شرک نہیں آکھیا انجی دیندہ اللہ یہ اسی نسبت کرنے آن کہ او فلان ہے فلان دے صدقے اللہ نے عطا کیتا جمیں جبریل دے کہنا فرق نہیں نہ پیا تے عقیدہ توحید تے چوٹ نہیں لگی انجی اللہ دے ولیاں دے وسیلے دے نال عرض کرنا کہ انہاں دے صدقے اللہ دعا قبول کر لئی یہ بھی تے قرآن ہے نا یہ بھی قرآن ہے ادنا شرک ہوندہ نہیں کیوں دیندہ اللہ یہ جدو اے عقیدہ تے شرک کتے رہ گیا جدو عقیدہ یہ بھی کہ دیندہ اللہ یہ انہیں رامی قدر حضرات دے اگے کی واقعہ گزرے آپ پڑھا قرآن تھوڑا ہو رچا حضرت مریم علیہ السلام دے خالو جدو واپس آئے نا تالا کھولیا تے ویکھیا اتھے بے موسم پھل انگور اس علاقے چ انگور ہوندے ہی نہیں سن تے موسم بھی انگوراں دا نہیں سی تے مریم دے حجرے چ انگور حضرت زکریا آئے نا تے آپ نے ویکھیا تے ویکھ کے فرمان لگے مریم ان لکی ھذا ایک اتھوں آئے تے مریم کہنے لگیاں قالت ہوا من عند اللہ اے اللہ نے بھیجنے اللہ نے بھیجنے ہون زکریہ نو خیال آیا کہ جیڑا انہوں بے موسم پھل دے سکتا ہے تے میری بھی عمر دا موسم کوئی نہیں میری عمر بھی 90 سال ہو گئی ہے انہوں پھل دے سکنا ہے تے منوں نہیں پتر دے سکتا ہن اتھے ہی کھلو کے حضرت زکریہ نے پھر دعا کی تھی پڑھئے قرآن کی دعا کی تھی تھوڑا ہو رچا بولو سبحان اللہ اللہ دے نبی حضرت زکریہ علیہ السلام نے دعا کی تھی فرمان لگے ہنالک دعا زکریہ ربہ قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء اللہ دے نبی زکریہ نے عرض کی تھی یا اللہ ہن میں تیرے کو لے تھی دعا کرنا آجڑا قرآن نے لفظ فرمایا ہنالک دا مطلب ہونے ہی دعا کرنا ہنالک دعا زکریہ ربہ قال رب هب لي من لدنك ذرية طيبة عرض کی
یا اللہ انہوں پھل دیتا ہے منوں بھی پاک پتر دے دے اللہ نے اسے ویلے فرمایا ان اللہ انا بشرک بیحییٰ فرمایا سا پتر دی بشارت دیتی فرمایا اسی تینو یحییٰ دیوانگے حصورا و نبی من الصالحین جڑا عورتہ تو بچن والا ہوئے گا بھی نبی اللہ نے یحییٰ دی بشارت دے دیتی نوجوانوں نبالو اللہ دے نبی نے بڑے پہ تک دعاواں کی دیا نبی یہ دعاواں کی دیا اللہ نے اجے قبول نہیں کی تھی پر جدوں مریم دے حجرے چ دعا کی تھی فرمایا اسے ویلے بشارت آ گئی اسی تینو یحییٰ دیواں گے اسی تینو یحییٰ دیواں گے دعاواں تے پہلے بھی کی دیا پر جدوں مریم دے حجرے دے کھل کی تھی اسے ویلے اللہ نے قبول فرما لئی جڑا اسی بھی ولیاں دے حجرے دے کول جا کے دعا کرنے آئے ایدہ اے مطلب نہیں کہ اسی ولیاں کھل منگنے منگتے اللہ کھلویاں اتو آبادی آبے کی دنیا والے ہوں سندا میں سارے دیاں مندا میں پیارے مندا میں سارے دیاں زندہ باد آئے اہل سنت و جماعت عقیدہ کے دیندہ رب بھی ہے دیندہ ہو سکتا کسی دے ذہن کے خیال ڈالیا جائے کہ ہندوان دا کافران دا اپنے بتان دے متعلق ای عقیدہ سی وہ بھی یہ کہندے سن کہ دیندہ رب ہے بتان دے صدقے دیندہ ہے سنیاں دا بھی یہ عقیدہ دیندہ رب ہے ولیاں دے صدقے دیندہ ہے یہ تے مشرکانہ عقیدہ ہے یہ تے ہندوانہ عقیدہ ہے یہ تے کافرانہ عقیدہ ہے نہیں وہ دی وجہ بت غیر اللہ وہ اللہ دا دشمن ہے ولی اللہ دا دوست ہے بت اللہ دا دشمن ہے انہیں قرآن نے انہوں غیر اللہ تے من دون اللہ کھے پر آ جڑا ولی ہے نا انہوں خدا نے ولی اللہ کھے او غیر ہے او اپنا ہے او دشمن ہے او دوست ہے او دی رب مندہ نہیں ای دی رب ٹال دا ہی نہیں فرق تے بڑا ہے نا بھائی فرق تے بڑا ہے نا ہندوانہ عقیدہ کے میں ہو گیا ولی تے بت چکیا کوئی فرق نہیں وہ تے ہے ہی شیطان ہے تے ولی تے خدا دا یار دوست ہے اینا نال تے رب نے کو وعدے کیتے نے حدیث قدسی پڑھ کے ویکھ لو قرآن مجید مطالعہ کر کے ویکھ لو اللہ حدیث قدسی چ فرما رہے ہیں وَإِن سَأَلَنِي لَأُعْطِيَنَّ فرمایا جدوں بھی سوال کر دینا رب انہاں نوں ادوں ہی عطا کر دیندا ہے تیرے میرے نال وعدہ ہے ساڈے نال وعدہ نہیں ہے ساڈے نال وعدہ نہیں اسی منگیے گھڑ گڑائیے روئیے سجدے کریے اودی رضا منے یا نہ منے او مالک ہے پر جدوں ولیاں دی باری آئی نا ایتھے انہیں یہ قانون نہیں رکھیا ایتھے کی قانون ہے پڑھا قرآن تھوڑا زور لگاؤ یار بے مرشد آپ چپ رہے تو مرشد والا بولے سبحان اللہ اللہ نے رشاد فرمایا لَهُمْ مَا يَشَاءُونَ عِنْدَ رَبِّهِمْ ذَلِكَ جَزَاءُ الْمُحْسِنِينَ پروردگار نے فرمایا لَهُمْ مَا يَشَاءُونَ فرمایا جو چان عند ربہم انہاں دے رب کھلو انہاں نو اوہی مل جاندا جو چان مل جاندا پتہ لگیا سی دعا ماں کریے او دی مرضی قبول کرے یا نہ کرے ولی دعا کرے یا نہ کرے ولی دل وچ چالے رب پورا کر دیندا ما یشاؤون جو چان تو اس واسطے انہاں دی تے چاہت نو رب پورا کر دینا تو پت وچ ولی چ فرق بڑے حضرت
حضرت ابن عمر نے فرمایا وہ بدترین لوگ نے، بدترین، بخاری شریف سے فرمایا بدترین لوگ نے جڑے بتاں والیاں آیتاں اللہ دے ولیاں تے لگاندے نے۔ وہ کہندے نے آ ویکھو اللہ نے آکھیا جڑا منگے وہ مشرک ہے، آ ویکھو اللہ کہندا اے مکھی نہیں بنا سکدے، آ ویکھو اللہ کہندا اے اپنے تو مکھی نہیں اڑا سکدے۔ ایمانداری نہ دس یہ آیتاں ولیاں لینے کہ بتاں لینے؟ بتاں لینے نا، انہاں نوں تے رب کہندا مکھی نہیں بنا سکدے، پر جڑے عہدے نے نا انہاں دے بارے قرآن کہندا کہ عیسیٰ نے مٹی دا پرندہ بنا کے نا پھوک ماری تے اڑ گیا، وہ تے مکھی نہیں بنا سکتے تے آوے پورا پرندہ بنائی جا رہے ہیں، پورا پرندہ بنائی جا رہے ہیں۔ یہ مطلب فرق بڑا ہے، یہ تے بحث کراں تے مینوں مزید وقت درکار ہے کہ میں دون اللہ کی ہوندا ہے، غیر اللہ کی ہوندا ہے تے ولی اللہ کی ہوندا ہے، یہ تے بحث کریے پھر وقت درکار ہے۔ ہن جبریل امین علیہ السلام مریم دے حجرے دے اندر آئے تے یہ سارا واقعہ گزریا کہ عیسیٰ بھی آئے تے ادھر حضرت زکریا علیہ السلام نو بھی بشارت دیتی گئی، ان اللہ نبشرک بیحییٰ، اساں یحییٰ دی بشارت دیتی او یحییٰ جدے بارے قرآن نے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ، اللہ نے ارشاد فرمایا زکریا نو یاد کرو، کدھر فرمایا یحییٰ نو یاد کرو، فرمایا یا یحییٰ خُذِ الْكِتَابَ بِقُوَّةٍ وَآتَيْنَاهُ الْحُكْمَ صَبِيًّا، فرمایا او یحییٰ جڑا پنگھوڑے چی نبی سی، پنگھوڑے چ نبی آئیے ہن اگے چلیے۔ عیسیٰ آئے، لوگاں پوچھا مریم اے بچہ کتھوں، بچہ کتھوں آئے؟ تیرا تے ماں بھی چنگی، باپ بھی چنگا ہے، خاندان بڑا چنگا ہے، تے اے بچہ کتھوں لگے آئی ہیں؟ ہن مریم نے اللہ نے فرمایا تو نہیں بولنا۔ مریم خاموش روئی جا رہی ہیں، کی جواب دے وہاں لوگ تانے کر رہے ہیں کہ بچہ کتھوں آئے؟ اللہ نے فرمایا فَأَشَارَتْ إِلَيْهِ، بچے والی اشارہ کر اشارہ بچے والا۔ ہن مریم نے جدو بچے والے اشارہ کیتا تے او جڑے اج چند دن دے حضرت عیسیٰ علیہ السلام او ماں دی گودی چی بول پے تے کی آکھیا؟ پڑھیے پھر قرآن۔ اللہ دے نبی عیسیٰ علیہ السلام نے امی دی گودی دے اندر رکھیا، فرمایا قال انی عبد اللہ دے نبی عیسیٰ نے فرمایا منو اللہ دا پتر نہ آکھے آج، فرمایا میری ماں تے بھی شک نہ کرے آج، فرمایا قال انی عبد اللہ، فرمایا میں اللہ دا پتر بن کے نہیں آیا، اللہ دا بندہ بن کے آیا ہوں، فرمایا انی عبد اللہ آتانی الکتاب، اللہ نے منو کتاب انجیل بھی عطا کی دی ہے، وجعلنی نبی، فرمایا میں نبی بن کے آیا، نبی بن کے آیا، نبی بن کے آیا۔ پتہ چلیا نبی آ کے نہیں بن دے، نبی بن کے آؤ دے، نبی آ کے نہیں بن دے۔ جے سمجھ آ رہی ہے تو بولو سبحان اللہ۔ میں تو نہ کہسی کہ حضرت جبریل امین دا میں قصہ شروع کر لیا، منوں نہیں پتا ان کے نجمے چلنا ہے۔ یقین کرو کہ میں جو کتاباں دا مطالعہ کری جا رہا ہوں، منوں لگتا ہے یہ تے کم مکنا ہی نہیں، اتنا طویل عنوان ہے۔ قرآن مجید اندر حضرت جبریل دا 19 یا 20 مرتبہ ذکر ہے، احادیث بڑیاں پڑیاں حضرت جبریل علیہ السلام دے کسیاں دے نال۔ آ جڑے اج کل بیلی کو جو جم پے نے نا، جڑے بابیاں دے بڑے دشمن نے، بابیاں دے ویری پہ گئے نے، وہ کہتے ہیں مولوی قصے سناندے نے، مولوی کہانیاں سناندے نے، مولوی سٹوریاں سناندے نے، تے آ جڑے قرآن نے کسے سنائے نے، وہ بولو یا سبحان اللہ۔ پوری سورۃ القصص اللہ نے قرآن چ نازل کی تھی، سورۃ القصص قصے دی جمع قصص، او دے چ رب نے نبیاں دے قصے تے کہانیاں ہی سنائیاں، بلکہ اللہ قرآن چ فرماندا ہے نحن نقص علیک احسن القصص، اللہ فرماتا ہے قصے تے بڑے نے پر آؤ تو انہوں سونا قصہ یوسف دا قصہ سنائیے۔
پوری سورہ یوسف نازل کر دیتی، سورہ یونس، سورہ مریم، یہ جڑے نبیاں دے نام تے یہ اللہ نے قرآن چ سورتاں نازل کیتی ہیں، نبیاں دے قصے ہی نے نا، تے جی ایڈے غیر اہم نے تے رب نے قرآن چ کیوں بیان کیتے؟ تے جی ایڈے غیر اہم نے نبی پاک نے انہیاں حدیثاں قصے کہانیاں کیوں بیان کیتیاں؟ یہ دا مطلب بھی کوئی تے اہمیت ہے نا انہاں دی کہ قرآن مجید دے اندر چند آیات نماز روزہ حج زکات فرائض ہوتے نے تے او جڑیاں 6666 آیتاں نے انہاں چو چند تے نماز روزہ حج زکات دیاں تے باقی کا دیاں نے تے بولے نہیں سبحان اللہ بھائی پوچھا کرو نا باقی آیتاں چکی ہے 6666 آیتاں نے قرآن دیاں تے نماز روزے حج زکات دیاں تے تھوڑیاں جیاں چند باقی کا دیاں نے باقی اللہ والے دے کسے ہی نے باقی اللہ والے دے کسے نے قرآن چ سارے ہن گرامی قدر حضرات آئیے اگلی بات کریے تے حضرت مریم دا قصہ ہے نا جب نبی کریم علیہ السلام تے جبریل پہلی بار آئے نا وہی لے کے وہی دی اتنی زیادہ بوجھ اتنا زیادہ ہوندہ سی کہ نبی کریم علیہ السلام کسے اونٹ تے بیٹھے ہوندے نا وہ اونٹ زمین تے بیٹھ جاندے ایک صحابی فرما دے نبی پاک میرے زانوں تے آرام کر رہے اچانک وہی نازل ہو گئی فرما دے میں انج لگا کہ جویں میری ہڈی ٹوٹ جانی ہے اتنا بوجھ اللہ قرآن چا فرما دے لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ اللہ فرما دے قرآن اسی پہاڑ تے نازل کر دینا کہ وہ پہاڑ ریزہ ریزہ ہو جاندہ اتنا بوجھ وحیدہ اللہ دے پیغام دا نبی کریم تے ابتدائی سے جدو وہی نازل ہونی تے حضور دا دل گھبرا جانا کیونکہ بوجھ ہی بڑے وحی الہی جنہوں زمین آسمان نہیں اٹھا سکے اللہ نے وحی دا سلسلہ روک دیتا بعض نے لکھیا کہ 1 مہینہ بعض نے لکھیا 40 دن بعض نے لکھیا 30 دن بعض نے لکھیا 20 دن جتنا بھی وحی نہیں آئی چاچی نے مینا ماریا جمیل ابو لہب دی بیوی کہنے لگی تیرے رب نے تینوں چھڑ دیتا ہے تیرے نہ ناراض ہو گئے نبی کریم علیہ السلام پہلے گھبرا گئے پر جدو وحی نہیں نہ آئی تھے حضور پریشان ہو گئے وہ گھبراہٹ دور ہو گئی جڑی رب چاہندہ سی منشا ایسی کہ گھبراہٹ دور ہو جائے میں سارا واقعہ نہیں سنا رہا میں جڑی گل کرنا چاہ رہا میں جلدی کر کے گزرنا ہے ہن نبی کریم کی کر دینے کہ کدے صفا پہاڑی تے کدے مروہ پہاڑی تے کھلو کے نا تے سارا دن آسمان وال ویکھ دینے یار دا میسج نہیں آیا ناخیں آئے 2 دن یار دا میسج تے کی حال ہوندہ جائز والے کو لو تسی 5-10 روپے ادھار لیں دیو تے یار نو میسج کر دیو کہ تم انہوں میسج کیوں نہیں کیتا اتھے میسج نہیں نہ آ رہا پیغام نہیں آ رہا سنیحہ نہیں آ رہا نبی پاک نو فکر لگ گئی آسمان وال ویکھ دنے سارا دن جدو نبی کریم نے ویکھیا کہ نہیں آ رہا نا پیغام ہن حضور چادر لے کے لیٹ گئے ہائے خطیبہ نہ رنگ چاکھاں تے آکھاں چادر چہرے تے لے کے آکھاں نا جے تسی نہیں نہ بول دے انہیں سے بھی نہیں بول دے انہیں سے بھی نہیں بول دے اس ویلے اللہ نے اپنے محبوب تے سورۃ الضحیٰ نازل کی تھی پڑھئے اللہ نے جبریل نے فرمایا جب میرا ماہی بڑا پریشان ہے عرض کی تھی یا اللہ حکم ہے فرمایا قرآن لے جاؤ اجی یار کل میں سجدے پیغام لے جاؤ فرمایا بدعا واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى پروردگار نے فرمایا تیرے چہرہ انور دی قسم ہے تیری کالی رات بلکہ زلفاں دی قسم ہے ما ودعك ربك وما قلى اللہ نے فرمایا نہ تیرے رب نے تینوں چھڑیا ہی نہ ناراض میرے نبی نے رو کے فرمایا چاچی نے میں نہ مارے آئے تیرے رب نے تینوں چھڑ دیتا ہے تیرے نہ ناراض ہو گیا اللہ فرمایا ما ودعك ربك وما قلى فرمایا نہ تیرے رب نے تینوں چھڑیا ہی نہ تیرا
रब तेरे नाल नाराज है। फरमाया कमली वालिया रब का क्या के दसना चाहना, असी कल भी तेरे सां, असी अज भी तेरे। फरमाया रब का तेरा रब, तेरा रब, नाले कहंदी है तेरा रब ते नाले कहंदी है तेनों ही छड़ दिता है। फरमाया वो ते है ही तेरा, और तुसी नहीं बोलते यार सुभान अल्लाह। आख्या रब्बो का तेरा रब ते जड़ा है ही तेरा, उन्हें तेनों कदों छड़िया है। पर यह गल जिहड़ी मैं सुनाना चाह रहा, जदों जिबरील आए ना इन्ने दिनों बाद हजूर जिबरील नूं बिठा लिया कोल, फरमाया इन्ने दिन किथे रहे। हाय वो इस जुमले की नज़ाकत न समझो। फरमाया इन्ने दिन किथे रहे, मैं तेरे तो उदास हाँ। जिहड़ा जिबरील हुण जुमला बोलिया ना उहदी लज़्ज़त लियो। जिबरील रो के कहन लगे कमली वालिया इन्ना तू मेरे तो उदास नहीं सा जिन्ना मैं तेरे तो उदास हाँ। सोने इतने तुसे मेरे तो उदास नहीं जितना मैं तो हाडे तो उदास हाँ। यानी कि जिबरील ते मेरे नबी दा प्यार वेखो कि वही रुक जाए ते इधर हालत ही हो जाती। इत्थे मेरा दिल करदा है मैं हजरत मुल्ला मोइनुद्दीन काशफी रहमतुल्लाह अलैह दा एक वाक़या नकल करा। हजरत मुल्ला मोइनुद्दीन काशफी रहमतुल्लाह अलैह मारजुन नबूवा च लिखदे ने एक दिन जिबरील ना नबी करीम दी बारगाह च आए ते नाल मीकाईल सी। फरमाते ने जिबरील जो ही आए ना ते आके ना ते अपनी जेडे रुखसार ने ना ए रुखसार इन नबी पाक दे रुखसार उते रख के ना ते हजूर दे चेहरे नाल अपना चेहरा मली जांदे ने। जिबरील हजूर दे चेहरे नाल चेहरा मलदे ने। नबी करीम अलैहि सलाम फरमाते ने ओ जिबरील ये की कर रहे हैं, की कर रहे हैं जिबरील, की कर रहे हैं। ते जिबरील अगो पता की कहंदे ने मीकाईल पूछो, मीकाईल पूछो ते आप मली जा रहे इन पूछ लो। हजूर मीकाईल फरमाते ने जिबरील अज की कर दे, क्यों कर रहे। मीकाईल अर्ज कर ए हुण मैं अपने वालों जुमला कहन लगा। जी मीकाईल ने अर्ज की या रसूल अल्लाह अज आसमाना ते हड़ताल हो गई, निजाम सारा मफलूज हो गया। फरमा क्यों। आख्या जी जिबरील ते सारे फरिश्तियां दा आपस में इख्तिलाफ हो गए। फरिश्तियां ने अल्लाह की बारगाह अर्ज की है कि जिहड़ा कमली वाले कोल एक बारी टुर जाए दूजी वारी वारी नहीं आउंदी। ते ये जिबरील हजूर रोज 3 बारी जांदा नबी पाक कोल। कितनी बारी, यानी कि 24,000 वारी जिबरील मेरे नबी को 3 साल आया। 24,000 वारी एक कैलकुलेट करिए तो तकरीबन रोजाना 3 बारी बनता है। जिबरील रोजाना 3 मरतबा हजूर को आउंदे सन। फरिश्तियां ने हड़ताल कर दी। आख्या साडी सारी जिंदगी एक बारी ये 3 बारी या तो सानू भी इजाजत दो नहीं तो असां इनू भी नहीं जानते। मीकाईल ने अर्ज की या रसूल अल्लाह अज जिबरील ने रब की बारगाह ते फरिश्तियां की बारगाह च इन्ना तरला किया ना कि मैनू महबूब की बारगाह जा लेंदे, मेरा यार बाजो गुजारा नहीं। मेरे आका ने उस वेले जिबरील फरमाया जिबरील ये की कर रहे हो। हुण जिबरील जड़ा रंग देता ना मेरा दिल करदा मैं उन्होंने अपने रंग च पेश करा। बेमुर्शदा चुप रहे। मौला अली दा मुरीद बोले सुभान अल्लाह, और ऊंचा बोलो सुभान अल्लाह। या अल्लाह जड़ा इस तो ऊंचा बोले ओदा पुत्र हाफिज कुरान बन जावे। या अल्लाह ओदी नस्ल च हाफिज कुरान पैदा फरमा। या अल्लाह थोड़ा होर ऊंचा बोले तो उन्होंने अपनी अम्मी अबू नाल मदीने की हाजरी नसीब फरमा। मेरा ईमान कहता जिबरील ने हाथ जोड़ के अर्ज की नाले चेहरा नबी दे चेहरे नाल मलदे जा रहे नाले अर्जा करते जा रहे कौनो मकाम कौन हमारा तेरे बगैर, कौनो मकाम कौन हमारा। जिदा जिदा कीदा मेरे अकीदे नाल रलदा है। हाथ चुके गुंबद खिदरा दा तसव्वुर करके मिलके सारे आखो कौनो मकाम कौन हमारा।
بغیر دیتا نہیں کوئی بھی سہارا تیرے بغیر دیتا نہیں کوئی بھی سہارا تیرے بغیر اور دیکھا ہے ہم نے ٹھوکریں کھا کر ہزار بار ہوتا نہیں کہیں بھی گزارا تیرے بغیر ہوتا نہیں کہیں بھی گزارا لذت آئیے نا ہم تسی پڑھو میں نو لذت آوے بھائی اچھا کدھر کملی والے باجو گزارا نہیں او والا بندہ ہاتھ کھڑے کرے دو میں ہاتھ بھائی اتھے ہی ہاتھ رکھے ہو او چگلیاں کر لیندے ہو جھوٹ بول لیندے ہو یار نبی دی نات نہیں زبان نہ پڑھی جاتی مائیاں کہہ دیا پاٹھ پاوے سونا جڑا کناں نو کھاوے میں کہنا پاٹھ پاوے زبانو جڑی کملی والے دی نات ہی نہ پڑھے انہیں سارے مل کے اتھے ہی ہاتھ لہرا کے اچھی آواز نال کبو ہوتا نہیں کہیں بھی گزارا تیرے بغیر کون مقام کون ہمارا تیرے بغیر دیتا نہیں کوئی بھی سہارا تیرے بغیر دیتا نہیں کوئی بھی سہارا تیرے بغیر دیکھا ہے ہم نے ٹھوکریں کھا کر ہزار بار ہوتا نہیں کہیں بھی گزارا تیرے بغیر ہوتا نہیں کہیں بھی گزارا تیرے سبحان اللہ نوجوانوں جبریل امین علیہ السلام نو نبی پاک نہ جڑا پیارے او تے تسی 3 جمعے ہو گئے سن دے آ رہے ہو پر جبریل نو ہر ایمان والے نال بڑا پیار ہے میرے کملی والدے ہر نوکر حدیث قدسی دے اندر آندہ کہ اللہ جدو کسے بندے نال پیار کر دے اللہ جبریل نو بلاندے جبریل نو اللہ بلا کے فرماتا ہے منو او فلاں بندے نال بڑا پیار ہے تو بھی کریا کر جبریل کہندے نے جی مولا منو اتنا پیار ہو گیا اللہ فرماتا ہن آسمانہ تے اعلان کر دے کہ او فلانے بندے نال اللہ پیار کر دے جبریل بھی کر دے تے آسمان والے تسی بھی کرو ہن آسمان والے اتنا پیار کرنا شروع ہو جاندے اللہ فرماتے جبریل ہن زمین تے اتر جا زمین تے جا کے اعلان کر کے اے فلانے بندے نال اللہ بھی پیار کر دے جبریل بھی کر دے آسمان والے بھی کر دے تے فرشاں والے تسی بھی کرو تو سا کدے ویکھیا کہ کوئی غریب یا بندہ ہوندا ہے پر لوگاں دے دل او دے ول کھچ دے لوگ او دی عزت کر دے دلوں کر دے محبت کر دے او دے نال تے کئی سڑ دے وہ چاندے نے اسی انہوں اللہ نہ کرے کسی طریقے نے انہوں ذلیل کریے ادھی عزت اچھے گھاٹا پائیے یاد رکھو 5 چیزیں ایسی ہیں جڑیاں اللہ نے اپنے اختیار ذاتی چ رکھیاں نے اور رب نے کسے نو نہیں دیتی ایک عزت اے رب دیندہ ایک ذلت ایوی رب دیندہ ایک زندگی رب بھی دیندہ موت رب دیندہ رزق رب دیندہ عزت ذلت زندگی موت رزق ادھے تے بندے دا اختیار ہوندہ نا
تے بندے بندے نو ذلیل کر کے مار دیندے کسی نو کوئی ساہ نہ لین دیندا تے لقمہ نہ کھان دیندا لوگ جتنا ایک دوسرے نے حسد کر دے یاد رکھو تخت تے بخت دے فیصلے عرشاں تے ہوندے نے تخت تے بخت دے فیصلے عرشاں تے ہوندے نے عرشاں والے نہیں جتا سکتے اے دے فیصلے عرشاں تے ہوندے وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بندیا جے تیرے دل چ اے پکا تے پختہ یقین ہو جے نا کہ عزت میرا رب دیندا ہے پھر تو بندیاں دی فکر چھڑ دے پھر بندیاں دی فکر چھوڑ دے عزت ذلت رب دے تے جے کو تینوں عزت دینا چاہے تے رب ذلیل کرنا چاہے پھر ساری دنیا ایک پاسے ہو جائے عزت نہیں دے سکتی تے جے رب عزت دینا چاہے تے دنیا ذلیل کرنا چاہے تے ساری دنیا ایک پاسے ہو جائے بندے نو ذلیل نہیں کر سکتی کہ دا رب دے نالے تے جے کدے ویکھے نا کہ مسئلہ خراب ہو رہا ہے پھر بندیاں دے ترلے نہ کریا کر او دے ورجو کریا کر وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ اللہ نے اصول بنا دیتا ہے عزت اللہ دیئے او دے رسول دیئے تے مومنہ دیئے یاد رکھو جیڑا بندہ کسی نو ذلیل کرنا چاہے جتھے او دی عزت ہوگی اتھے ذلیل کرنا چاہے رب پھر اس بندے نو اتھے ذلیل کردہ جتھے او دی عزت ہوگی یاد رکھے رب دا اٹل قانون ہے کوشش کریا کرو ایک دوجہ دے ادب احترام دا عزت دا خیال کرو میں نو سچی دس جتنا رب پیار کرے جبریل کرے اعلان کر دے رب تے جبریل نو آکھے کر دے اعلان ادنا رب رسول نو پیارے جبریل نو پیارے ادنا آسمان دے فرشتے نو پیارے جڑا اس بندے نال بغاوت کرے تے انہوں ذلیل کرنا چاہے پھر رب انہوں بھی اتھے ذلیل کر دے جتھے ہو دی عزت ہوئے میری ملت دے نوجوانوں جبریل امین نو اللہ والے نال تے مومنہ نال بڑا پیارے اگلے جو میں بھی انشاءاللہ اتھے گل شروع کر لیے تے ظلف محبوب دی طرح گل لمبی ہوگی اگلے جمعے انشاءاللہ میں تونوں تھوڑا جبریل دا تے نالی حضرت اسرائیل دا ذکر سناواں گے تے پھر انشاءاللہ اس موضوع میں اختتام کر کے پھر کدے زندگی رہی تے دوبارہ شروع کریں گے اللہ تعالیٰ سالی حاضرین و قبول اور مستجاب فرمائے آمین